او ہسدیاں وسدیاں نے تے جڑیاں غیران دے سنگ ٹریاں جڑے حضور نو چھڑ کے دائیں بائیں توڑ گئے جڑیاں غیران دے سنگ ٹریاں پچھتوندیاں مر گئیاں تے مغرور نہ ہو راکب اے بازی اوکھیے مغرور نہ ہو راکب اے بازی اوکھیے اتھے جیتے کملیا اتھے جیتے انہاں دیئے اتھے جیتے انہاں دیئے جو کہندیاں ہر گئیاں تے پڑھنے دا تمان کری تو تے نا آکھی میں پڑھیا او جبار کہار سدی دی مت روڑ چھڑی تو دکڑیا تو میرے دوستو حضور نال محبت حضور نال پیار حضور نال عشق یہی زندگی دا سرمایہ ہے قبر حشر کے اندر یہی کام آنا ہے قبر کے اندر بھی یہی کام آنا ہے حشر کے اندر بھی یہی کام آنا ہے میزان کے بھی یہی کام آئے گا پورے صراط کے بھی یہی کام آئے گا جتنے کوئی دنیا کی طاقت دنیا دا مال و اسباب جتنے کام نہیں آئے گا اتنے میرے دے تیرے کریم آقا دی شفاعت اور حضور کی سفارش فرمائے گی اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین